اللہ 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 میں قربان جاواں اللہ دے نبی دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، رب کائنات نے میرے نبی کی شان کو اس طرح بیان کیتے۔ اللہ قرآن میں اللہ نے اپنے قرآن پاک دے اندر ہر سپارے دے اندر ہر سورت دے اندر بلکہ ہر آیت دے اندر اللہ رب العالمین نے میرے نبی دی شان دا بیان کیتے، میرے نبی دی شان بیان کیتے۔ اللہ رب العالمین نے میرے نبی دی شان بیان کیتے۔ آمینہ دلال محمد، آمینہ دلال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کا خلاق دا سونے، میرے نبی نو پتھر مارن والے، میرے نبی نو گالیاں دین والے، میرے نبی نو برا بھلا کہن والے، اللہ دی قسم میں میرے نبی نے انہاں نو بھی معاف کر دیتا۔ اے طیف دے اندر میرے نبی اے توحید دا پرچار کرن گئے نے، اے توحید دیاں دعوتاں دین گئے نے، انہاں ظالماں نے اے گنڈے اے نوجوان پیچھے لا دیتے، اللہ دے نبی دے مگر لگ گئے۔ آمینہ دلال نو انہاں نے پتھر مارنے شروع کر دیتے، حتیٰ کہ خون نکلتا نکلتا آمینہ دلال دیاں جتیاں تے پہ گیا، جتیاں دے اندر خون جم جاندے۔ او مسلمانوں، میرے نبی نے انہاں طیف والیاں نو میں معاف کر دیتا، انہاں کولو بدلے نہیں لے۔ اللہ دی قسم لہو لہان میرا نبی جبریل آیا، سونے آڈر کرو، سونے آڈر کرو، میں بستی یہ دواں پہاڑا دے درمیان کچل کے رکھ دیواں۔ آمینہ دلال محمد، آخری کلام وہ درود پڑھو صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی فرماتے ہیں جبریل انج نہ کری، میں انہاں کو بدلے نہیں لینے، میں انہاں نو معاف کر دیتے، اے اج میرے خلاف گلا کر دینے، اے اج مینوں پتھر مار دینے، اے اج مینوں برا بھلا کہہ دینے، اے کل انہاں دیاں نسلاں دے اندروں کوئی ایسیاں نسلاں آن گیاں جہڑیاں میریاں فرما برداریاں کرن گیاں، مینوں نبی منن گیاں، میریاں تابعداریاں کرن گیاں، اللہ دیاں حداں نو پار نہیں کرن گیاں۔ اللہ دے فرما بردار بندے وہ انہاں دیاں نسلاں دے اندروں آن گے۔ میرے نبی دا اخلاق بڑا پیارے، اللہ دی قسم ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا اخلاق اتنا پیارا ہے، اتنا اونچا ہے، ساری کائنات دے اندر کسی دا بھی اخلاق ایسا ہے نہیں، کسی دا بھی اخلاق ایسا ہے نہیں۔ اینڈ تے ایک نظم سن لو تے اجازت۔ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے۔ ساری تقریر جو میں کچھ نہیں آکھیا ہوندے بولو سبحان اللہ، پھر بولو ہاتھ چوکے بولو سبحان اللہ، اب پچھلے ہجے نہیں چکے کہو سبحان اللہ۔ بی بی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے۔ تسی انہیں کنجوسی کر رہے ہو جو میں اپنے واسطے سبحان اللہ کہہ رہی ہیں، نبی دی شان سنا رہے ہیں، جڑا نبی دا امتی بیٹھا ہے وہ بولے او بی بی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے۔ کوئی گل مقدرہ کی سناوا، کوئی گل مقدرہ کی سناوا، آکھے حلیمہ میں مار جاواں۔ اے حلیمہ میرے نبی تو کیوں ماری جا رہی ہے؟ میرے نبی دا شان ویکھ کے، مقام ویکھ کے، نام ویکھ کے، نبی دیاں بلندیاں ویکھ کے، نبی دا اخلاق ویکھ کے اے حلیمہ بھی ماری جا رہی ہے۔ اوے گل مقدرہ کی سناوا، آکھے حلیمہ میں ماری جاواں۔ سوہنا مکھڑا، سوہنا مکھڑا تے سونی چالے، سوہنا مکھڑا تے سونی چالے، ساری دنیا تو بے مثالے۔ سونا مکھڑا ہے نورانی
جان سارے ساری دنیا تو بے مثالے ایتھے مینوں پتا چل جانے صحابہ نال پیار کرن والے کنے کو بیٹھے نے اللہ دی قسم آخری جملہ تے صحابہ دی شان دے اندر مینوں پتا چل جانے کنا کا تہاڈے دلاں دے اندر پیار ہے اوے صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دا ساتھے صدیق عمر دی کیا باتیں ملیا جنانوں سونے دا ساتھے ستے اج بھی آقا دے نالے اینا کو پیاری ہے ماشاءاللہ ستے اج بھی آقا